علیہ السلام نے فرمایا او جڑا ایک روزہ چھوڑیا ہے پوری زندگی دوبارہ او روزہ رکھدا رہے گا، اس روزے دے اجر و ثواب نو نہیں پہنچ سکے گا۔ اتنا بڑا اجر و ثواب ہے، اتنا بڑا اللہ اجر و ثواب عطا کرے گا۔ فرمایا جان بوجھ کر کے ایک روزہ چھوڑیا، قیامت تک روزے رکھدا رہے، جیڑا وہ ایک روزے دا ثواب ہے وہ قیامت تک بندہ پورا نہیں کر سکتا۔ اور روزے دا ثواب اللہ فرماندے نے میرے فرشتے ہو نماز کوئی پڑھدا ہے اودیاں نمازاں نو لکھ دے جاؤ، صدقہ کرن والا ایدے صدقے نو لکھ دے جاؤ، مسجد دے اندر آ کر کے نمازاں پڑھن والا ایدیاں نمازاں لکھ دے جاؤ۔ روزے دی واری آئی، اللہ فرماندے نے میرے فرشتے ہو رک جاؤ، اج روزے دار جانے تے میں رب جانا، روزے دا اجر تسی نہیں دے سکدے، روزے دا ثواب تسی نہیں دے سکدے۔ کائنات دے لوگوں پتہ چلیا کتنا کو بڑا اجر ہوئے گا، جیدا اجر اللہ دے فرشتے نہیں لکھ سکتے، جیدا ثواب ہے اللہ دے فرشتے نہیں لکھ سکتے۔ اس واسطے اس روزے دا مقام کتنا ہوئے گا، اللہ فرماندے نے میرے فرشتے ہو تسی رک جاؤ، تسی روزے دا ثواب نہیں لکھنا، میں رب جانا تے روزے دار جانے۔ اے روزے رمضان المبارک دے مہینے نو اللہ نے بڑیاں عظمتاں دتیاں نے۔ رمضان المبارک دا مہینیاں چورم زان شان والا اے، گناہگار بندے بخشوان والا اے، مہینیاں چورم زان شان والا اے، گناہگار بندے بخشوان والا اے۔ روزے رکھے رب دے قریب ہوواں گے، افطاری ویلے بڑے خوش نصیب ہوواں گے، روزے رکھے رب دے قریب ہوواں گے، افطاری ویلے بڑے خوش نصیب ہوواں گے۔ ساواں کیڈا سوہنا او اذان والا اے، گناہگار بندے بخشوان والا اے، جن مومنانو سحریاں کھوائی جاؤ گے، ثواب اونے روزیاں دے پائی جاؤ گے، ثواب اونے روزیاں دے پائی جاؤ گے۔ روزہ تے جہنم تو بچان والا اے، گناہگار بندے بخشوان والا اے۔ رمضان المبارک دا مہینہ رمضان المبارک دا مہینہ اے دے اندر کسے دی افطاری کرواؤ گے، اللہ افطاری روزے دار جتنا اس بندے نو ثواب عطا کرے گا جیڑا بندہ دی افطاری کروائے گا۔ اے رمضان المبارک دے مہینے نو اے انیاں برکتاں انیاں شامل ہے۔ رمضان المبارک دے مہینے نو روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے، روزے دار نو کل بخشانا قرآن دے روزے نے، سوہنے رب نو کل منانا قرآن دے روزے نے۔ جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج یار قیام کیتے، تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے، تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے۔ جیڑا کاری قرآن ہو سی سوہنے رب دا خاص مہمان ہو سی، تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے۔ اوے تیرے انج دے استقبال حسن نا جگ نو خواب خیال حسن، تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے۔ اوے تینو پروٹوکول عطانا قرآن تے روزے نے۔
تینو روزے نے بخشانا قرآن دے روزے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا روزے دار نو دو خوشیاں ایسیاں میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس ویلے افطاری دے ویلے افطاری دا سامان بالکل سامنے پیا ہوندا ہے، صبر کر کے بیٹھے اللہ جدوں تک اذان نہیں آنی اونی دیر تک میں کھجور منہ اندر نہیں پانی، اللہ اکبر دی صدا آئے گی پھر روزہ افطار کرے گا، صبر کر کے بیٹھیا ہے، خوشی دے لمحات نے، بڑا خوش ہے، افطاری کرے گا، کھجوراں کھائے گا، میوے کھائے گا، پھل کھائے گا، ایک تے ایک خوشی۔ دوسری خوشی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت دے دن اللہ رب العالمین جدوں روزے دار دی ملاقات ہوئے گی، جدوں روزے دار اللہ رب العالمین جا کر کے ملے گا، اس خوشی دی انتہائی وکھری ہوئے گی، اس خوشی دے کیا کہنے دنیا اندر اے بندہ روزے رکھدا رہیا، دنیا دے اندر روزے رکھ کر کے اللہ نو مناندا رہیا، دنیا دے اندر اللہ دے احکامات دے مطابق اپنی زندگی نو گزاریا، دنیا دے اندر اللہ رب العالمین دیاں گلاں نو مندا رہیا۔ میرے نوجوانو اے دنیا دے 12 13 14 15 گھنٹے اے برداشت کر لئیے، کل اللہ دی ملاقات ہو جائے گی، رب تیرے میرے نال ملاقات کرے گا۔ اج 14 15 گھنٹیاں دا بھوکا پیاسا رہنا اللہ نو بڑا ہی پسند ہے، اللہ نو بڑا ہی پسند ہے۔ فرمایا جیڑا روزے دار ہے، روزے دار دی جیڑی منہ دی بو ہے اللہ نو بڑی پسند ہے۔ اوے روزے دارو خوش نصیبو، اللہ روزے رکھنے دی توفیق عطا فرمائے، اللہ رمضان دا